ایمان نال دس مر کے بستر بھی ہوئے تے کوشش ہوندی ہے اندر منہ کوئی چمچی خوراک دی پہنچ جائے، تیرا میدا خراب ہو جائے، بندے بندے کو جانا ہے او بیلیا میرا میدا خراب ہو گیا، بھوک ہی نہیں لگتی، کھانا ہی نہیں کھانا، فلاں بیماری لگ گئی ہے، مشورے لینا پھرے گا۔ اور کدی یہ بھی پوچھا او بیلیوں میں نماز کوئی نہیں پڑھتا، اور مینوں کی ہو گیا میں لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھے ہے لیکن میں نماز نہیں پڑھتا، میں اذان سن لینا کیڑی بیماری مینوں لگ گئی ہے، میں نماز نہیں پڑھتا، پتہ نہیں کی مینوں ہو گیا، کدی آ کے سوال ہی نہیں کیتا۔ سوال تو کرے کیویں؟ نمازاں چھڈن دی عادت پے گئی، نمازاں چھڑ چھڑ کے دل سیاہ ہو چکیا ہے۔ انہاں اولاد نے تیرے نال نہیں جانا، انہاں ازواج نے تیرے نال نہیں جانا، اوتھے کلے ہی جانا ہے، اوتھے اپنا آپ دا حساب دینا پوے گا۔ اے بندہ خدا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث سن تے اپنے اعمال نو ٹھیک کرن دی کوشش کر۔ میرے روح کائنات جانے دو عالم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جدو بندہ مر کے قبر جائے گا نا، قبر دے وچ ایک سپ آئے گا، الزواجر عن اقتراف الکبائر کتاب اٹھا کے دیکھو، سپ آئے گا جس کا نام ہے اشجاع الاقرہ۔ اس سپ دی مسافت کتنی ہے کہ میرے روح کائنات نے فرمایا کہ اگر اس سپ دی مسافت دس دے وہ صحابہ سن لو تو حیران، یا رسول اللہ کتنی ایک مسافت؟ اس دے کان تو لے کے اس دی گردن تک ایک دن دی مسافت دا سفر ہے، ایک دن لگاتار ٹریا رہے تے کان تو اس دے کندھے تک نہیں پہنچے گا۔ تو یا رسول اللہ یہ ہے کنا واسطے؟ تو فرمایا جڑے جان بوجھ کے نماز قضا کر دیندے، جڑے نماز نہیں پڑھتے، یا رسول اللہ اے سزا کیویں دے گا؟ ایک قبر وچ مسلط ہوے گا، ڈنگ مارے گا تے پوچھے گا میرے بارے دنیا تے سنیا نہیں سی، میرا نام اشجاع الاقرہ ہے۔ جڑا فجر دی نماز چھوڑے گا انہوں میں ظہر تکر ڈنگ ماراں گا، جڑا ظہر دی نماز چھوڑے گا انہوں اثر تکر ڈنگ ماراں گا، جڑا اثر دی نماز چھوڑے گا انہوں مغرب تکر ڈنگ ماراں گا، جڑا مغرب دی نماز چھوڑے گا انہوں عشاء تکر ڈنگ ماراں گا، جڑا عشاء دی چھوڑے گا انہوں فجر تکر ڈنگ ماراں گا، اور نال پکار کے آکھے گا میں اشجاع الاقرہ۔ یہ تے قبر دے امتحان دی تیاری ہے۔ اج میلاد دا مقصد صرف 4 معجزات سن کے اسی سبحان اللہ کہہ لئی، داڑھی منڈے نات کھور سد لے، آ بھی نات کھونا داڑھی منڈے اور رنگ برنگے لباس پا کے چلو بھی تسی بھی جنتی میں بھی جنتی، نماز پڑھن نہ پڑھن کوئی شعور نہیں، انتظامیہ ویکھو تے بے نمازی، دیگر ویکھو تے بے نمازی، لنگر پکان والے بے نمازی، لنگر کھان والے بے نمازی، اور اے گمان کیتی بیٹھے نے سیدھا جنت ٹر جاونا۔ او خدا دا نام ہی نے الصلاۃ مفتاح الجنہ، اے جنت دی چابی تے نماز ہے۔ میرے روح کائنات نے ارشاد فرمایا قیامت دن ہوئے گا، میرے آقا دی حدیث مبارکہ سن اور ایمان نو تازہ کر۔ میرے روح کائنات نے ارشاد فرمایا قیامت دن ہوئے گا ایک بندہ پہاڑا دی مثل اعمال لے کے جاوے گا، بہت زیادہ عمل اس دے کول ہون گے، تے جدو فرشتے جان گے اس کو سوال کرن گے این الصلاۃ، او بیلیا نماز کتھے وے؟ واقعہ گا ویکھو اتنے میں صدقے کر لے، اتنے میلاد منا لے، اتنے میں جہاد کر لے، اتنے میں آستانے بنا لے، اتنے میں مسافر خانے تیار کیتے، اتنے نلکے لوا دیتے، اتنے فلائی کم میں کر دیتے، اے فلائی آکھن گے نہیں ساڈی ڈیوٹی یہ لگی ہے سب تو پہلے نماز کا حساب لواں گے، تیرے کو نماز ہے؟ میرے آقا نے فرمایا جس دی نماز اچھی ہوئے گی اس دے باقی اعمال بھی اچھے ہون گے، اس دے باقی اعمال دے بارے بھی پوچھا جائے گا، سب تو پہلے تے نماز دا سوال کیتا جائے گا۔ اسی جلنے تے کمڑے کوئی نہیں، ساڈی مسیتی دے امام بھی سانو سمجھاندے نے، اسی سمجھدے نہیں، جان بوجھ کے کھنا وچ ماریا ہے۔ 50,000 والا مولوی سدو او ساڈے کول آوے تے او سانو تعریفاں سنا کے تے گھر ٹر جاوے۔ اے قبر دے امتحان ہے، پیڑا ہے میٹرک پاڑے یا ایف یا بی اے پاڑے، کچھ خدا دا خوف کرو، نمازی تے بڑھو، پھر میلاد مناؤ۔ ماشاءاللہ الحمدللہ میلاد منانا چاہیے تے منان دے نال میلاد اپنانا بھی چاہیے، اور خدا دا نا جے کچھ میلاد نو اپنان دی مقصد میلاد بھی سمجھو
کہ میرے آقا دے آن دا مقصد کی، رب نال لو لگا لو، اس خالق دی بارگاہ دے اندر سجدہ ریز ہو جاؤ، اس سونے رب العالمین دی بارگاہ دے اندر دستے سوال دراز کرو، استغفار کرو۔ میرے آقا نے فرمایا میں تے 100 واری دن وچ توبہ